اللہ فلا میما موندین ایلی پڑھ کے بسم اللہ دسی جمنا ایلی تے نبی پاک رسول دا وار سہار دیاڑا ویڑا زمین دا اللہ دنیا اتے جوڑا بھیجا سونا یار رحیم دا ایلی ہے طبیب ہر بیماری دا نبی سردار دوئیں جہان ختیم دا پڑھ کے بسم اللہ دس من بیٹا عبداللہ دا عبداللہ مطلب دا مطلب ہاشم دا حضرت علی بیٹا ابو طالب دا ابو طالب بھی مطلب دا مطلب ہاشم دا ہاشم عبد المناف دا جتھوں مڈ بدا کل قریشین دا او قضا دا او رضا دا او مرد دا او ابلین دا ابلین امداد دا امداد عارفین دا عارفین نیر دا نیر ودے دا ودا معاویہ دا معاویہ سلیمان دا جنو اللہ سائل کریں دا وانج اسمان زمین دا سلیمان دا ہود دا داود عمل دا عمل قضا دا قضا اسماعیل دا اسماعیل بیٹا ابراہیم دا ابراہیم اعجاد پیغمبران دی اللہ دنیا اتے گھر دیتا سید پاک سردار مدین دا حاضر دا نخود دا نور منیم دا بزار بخش دا موتی شالک دا عمر بیٹا میں لائن کنیان دا کنیان نو دا شام نو دا شام نو دا عمر نو دا فروق نو دا عربی نو دا پانچ بیٹے نو دین جو پکا جانی کول یقین دا نو شیش دا شیش باب آدم علیہ السلام دا جس اللہ میرے ملائکن یا بلایا سلام تعظیم دا بابا آدم مٹی دا مٹی گل دا پانی قدرت دا تائیں تک جڑیا ہے سچے رب العالمین دا دنیا اتے گھڑی پال پرانا ہے کسے بھی کوئی نہیں بانا گھات کس پکا کوٹ گلیم دا ویڑے مارا ساتھ براغ دے مالکا سون سوال ملانگ یتیم دا جنہ پانچ تام دے گھر نو لا صحیح کر کے مان لیا کول سرا تو ضرور چاپ جاسن پاڑ کے کلمہ نبی سچے دے دین تیریاں مالکا صفتہ کرنا تو والی ہے کول رزاق دا ان پڑھ جیا بندہ صفتہ پانچ تام دے گھر دیا دنیا اتے پتلا بان کے آئے مٹی تے خاک دا چار کرسی پیغمبر صاحب دی ہر مسلمین تے پڑھنی واجب ہوندی یہ کدی حکم ہوئے رب سچے دی ذات دا پڑھ کے بسم اللہ دا اسما من بیٹا عبداللہ دا عبداللہ مطلب دا مطلب ہاشم دا علی بیٹا ابو طالب بھی مطلب ہاشم دا تے ہاشم عبد المناف دا لیل نمانا سدائیں جھگڑے کردا جامع باغ مدینے باں فدسی نبی اسوار براق دا حق دا امام شاہ حضرت علی دوجا امام حسن تریجا امام حسین چوتھا زینب العابدین شاہ حضرت علی کو پتہ لگا کول امام پاک علی شاخ دا پنجواں امام بکر چھواں جعفر ستواں موسیٰ کاظم مان دے اتے سدا چاچ روکنا را دلیوس رزاق دا ناواں امام تقی داواں نقی یارواں حسن اصغری بارواں امام مہدی علیہ السلام اجے دنیا تے ظاہر ہونا جس بارہ چونا مسلمیناں دی کل جماعت دا دوئیں اور چدستا گن کے 14 پورے ہو جاندن امن خبر نہ کائی مسئلہ دناواں بندیاں دی بات دا اگے دنیا تو ولی اولیاء اوڈر ہو گئے سب برکا گئے نہیں پائن وفات دا صفتہ رب سچے دیاں کار ہمیشہ جڑے بارہ دتے کھول برات دا ایک دیڑے بوتلو روح چھڑ کے ٹر جاسی تے پینڈا جا کرنا سلمی واٹ دا چیتے روح دے بھول ضرور جانو تے پتہ مڈو نہیں لگدا تاروں تے ہاتھ دا پر بھیڑ گناہیاں سار پر 3000 میل تے بان جانے جس لیاں ابا بال کے اٹھیا یہ دوزخ دی لاٹ دا پارو نہ سنگن کیڑے خطرین جنہاں کول پرچا ہوندا نبی پاک محمد دی ڈاک دا بھول دی دنیا سودے نفع نت کریں دی اجے پتہ کسن کوئی نہیں لگا نت پلا مکوندی گھاٹ دا جنہ پانچ تام دے گھر نو لا صحیح کر کے مان لیا انہاں نے کیڑے خطرے نہ گل پتہ لگ جانا نے کول سرا این شک نہ ہوندا تلا الف میم بنائندا ہی نہ اللہ نبی پاک نو اللہ نو پیارے دی نہ ہوندی یا نبی پاک نو تیر شاند چاڑ کھڈائندا ہی نہ جے اللہ شان عبداللہ نو نہ دینا ہوندا تے باگو پھل پچائندا ہی نہ چار کلمے اللہ چویں طرفی ظاہر نہ کردا اپنی قدرت دے پیچ بوائندا ہی نہ اتل کرسی لو مغفور خاطر یار دی نام بنے نے جس اپنے آپ درشتی کائندا ہی نہ
کہ اللہ دوئیں جہان یار دی خاطر نہ بنانے ہوندے لو مغفور دے تے قلم وگائندا ہی نہ اللہ سات اسمان نہ بنانے ہوندے تے شام تاریاں دے نال جڑیندا ہی یہ کدی اللہ خاکی آدم نو پیدا نہ کرنا ہوندا کون تگ دو 40 سال ہو مڑ میراں دے میہ برسیندا ہی نہ یہ کدی اللہ میرے 1018 جی اجون نہ پروردہ کرنی ہوندی تے زمین دے بڈو فرش بھی کھیندا ہی نہ یہ اللہ باوے آدم دی پیٹھ دے وچوں 1,24,000 پیغمبر نہ پیدا کرنے ہوندے ابراہیم دی چکھاں لا چھڈی اگ نمرودیاں اللہ آپ گلزار کریندا ہی نہ یہ کدی اس جڑے نو نبی سبق نہ اللہ ہو دے پڑھدا او دی کشتی وچ طوفان کریندا ہی نہ حضرت موسیٰ ناندیدار خدا تو منگدا تے سنے کو تور پہاڑ جلیندا ہی نہ زکریا پناہ رخ تو نہ منگدا ناری ہیٹھ کے رہندا ہی نہ حضرت یونس نہ کردا مان اولاد پیٹ مچھی دے مڑ ندیاں دے سائل کریندا ہی نہ سلیمان پیغمبر نہ بول تکبری دے بولدا او تخت تو سٹ کے لاد دے نالے ماچیاں دے بٹ جھڑکیندا ہی نہ شیخ سنیان کاندیاں اُتے قدم جناب دستگیر پیراں دے پیر دے مندا تے مڑ 12 سال آئے جنگلی کھوکاں دے واگ چ رہندا ہی نہ حضرت یوسف نمان صورت دے کردہ وچ وجود دے نالے سکیاں بائیاں کولو اونوں خوہ دے وچ لمکیندا ہی نہ او صداگر نو کدی ہوندا نہ بیت تی گھبری دا دکان مصر والے تے بڈو بردہ کار وچیندا ہی نہ امر الہی نہ ہوندا تے نبی جی اللہ پاک دا سچا او دا سوپر دی اٹی اللہ مول گٹیندا ہی نہ مندے نندو اولاد دے ہوندے تے یعقوب نبی کول اور بھی پتر یاراں واری یوسف دی رو رو کے اکھی دے وچوں خون درداں دے نیر وہیندا ہی نہ اللہ میرے حضرت یوسف نو بندی خانے قید نہ کرنا ہوندا تے بادشاہی والے منہ سر تے تاج پہ لیندا ہی نہ کروانی نہ چاج پیغمبر نو ماردا دیکھ حکم اللہ گڑے ناپ وسیندا ہی نہ اللہ نبی پاک دے دین نو قائم نہ کرنا ہوندا جوڑی امام حسن حسین شاہ حضرت علی دی دوویں کربلا دے وچ لال کویندا ہی نہ کیا منصور رکھدا بیت بیلی دے جار کے اور سولی تے رب چڑھیندا ہی نہ شمع سورج گھڑی رکھدا گل لکا کے ملتان او دی پٹھی کر کے اللہ کھل لیندا ہی نہ سکھی تے شوم نو کدی زہر نہ کردا در در دے اتوں بھیک منگیندا ہی نہ اللہ نیکیاں بدیاں نہ تولنا ہوندا تراو سچ دے جنتاں وچ رکھیندا ہی نہ وحدہ لا شریک نہ ہوندا مڑ بے پرواہ کہیندا ہی نہ جے بے پرواہ نہ ہوندا تے چڑیاں کولوں بڈھو باج مریندا ہی نہ اللہ مقدمہ امام حسین دا نہ سننا ہوندا تے غازی دوویں بازو قلم کریندا ہی نہ مقدمہ امام حسین دا رب نہ سننا ہوندا امام قاسم دی مہندی گانا سہرے کھا کر رہندا ہی نہ ایک تے 40 شائل اللہ زندے نہ کرنے ہوندے سینی پاکی تو شام والی قید بھگیندا ہی نہ تے لمی چھڈ تریر نو مسلمین نہ کلمہ پڑھ دے ہر ایک نو جنت دے راہ وکھائی